کہ دعا منگتا بیٹھا جتنے بیٹھے ہو مالک تو ان کربلا دی زیارت نصیب میں جدن کربلا 2018-40 کیتا وقتوں دے بعد حالات ہی ایسے ہو گئے جنہ جنہ تے بی بی دی مہر ہی وہ ویندے پین تو ساڑی نہیں منظوری اسی نہیں جا سکتے تو الحمدللہ پورے ملک وچ ایک مشی والا سلسلہ جاری ہے غریباں واسطے تے ہی کربلا ہے جڑے پیدل ہی ٹرن ساڑھے چکوال تلا گنگ تو چکوال تو بلکسر جتھے ذریعے مولا عباس بنی ہوئی ہے تو سن سوشل میڈیا تے ڈٹھا ہو سی بڑے کئی لکھاں دا اجتماع ہے میں جداں گیا نا علی بھائی کربلا مولا حسین دے حرم وچ نا حدیثاں لکھی ہوئی اور جس کتاب وچوں حدیثاں اکاؤنٹ کیتیاں گئیں اس کتاب دا نام ہے کامل زہرا میرے کول موجود ہے او حدیثاں لکھیاں اندے چوں میں ایک حدیث پڑھی بعد میں پاکستانی طالب علم کو دا ترجمہ کروایا اتھے ہی میں کرے سن تو جنت بن ویسی مولا فرمائے دین جیڑا مومن کربلا میرے دادے حسین دا زوار ہو سی اندے اگلے پچھلے گناہ معاف ہو سی تھوڑی مرضی ہے تھوڑی مرضی ہے تھوڑی مرضی ہے اگلے پچھلے گناہ معاف ہو ادائے مطلب نہیں بندہ کربلا تو آوے تے گناہ شروع کر دے زواری کرنی سوکھی زواری بچانی اوکھی جڑے گئے ہو مالک توڑا کربلا لا وضو قبر تک قائم رکھے زواری کرنی سوکھی بچانی اوکھی بندہ زواری کر کے بھی 500 دی شے 5000 دی ویچے کیا زواری دا فائدہ ہے دیاں دے حق کھا ونجے زواری دا فائدہ ہے اچھا مجلس تا مقصد ہے نہیں کہ بندہ آوے جو 4 گلنا کر کے تے نعرے مروا کے تے ٹور ونجے مجلس تا مقصد ہے بندہ کوئی پیغام دے کے جاوے معصوم دی طرفوں منع کیتا گیا جداں کربلا آؤ گوشت نہ کھاؤ بیٹھے ہو معصوم دی طرفوں منع اونا لوگاں واسطے نہیں جڑے کربلا ہوندے جڑے اتھوں نیت کر کے کسے کنٹری چ ونجن انہاں واسطے اے منع ہے کربلا گوشت نہیں کھانا میں اپنی اکھاں نال ڈٹھا اگر سلاراں دال پکائی تے زوارا منہ پرے کر لے زواری ضائع ہو گئی کئی مومنن نوں میں ہوٹلاں تو لڑدا ڈٹھا سلاراں نال بھی تساں ہوٹل ٹھیک نہیں دتے کیا انہاں دی زواری ہے او بھائی اتھے تے میں ڈٹھا ایسے مومن ڈٹھے جڑے بین الحرمین تھلے مٹی تے ستے پے اور کربلا دا موجزہ تو ان سنے دا نجف تو کربلا توڑی جو زہیب حسن اپنی اکھاں نال ڈٹھا کوئی غریب بندہ ہوئے نا غریب بندہ فضائل دی گل ہے معراج ہوئے سی غریب بندہ ہوئے کسے امیر دا ون کے ترلا کر دے میں غریب ہاں میرے کو پیسے کوئی نہیں میں کو پیسے دے میں روٹی کھانی نجف تو کربلا توڑی تساں سلطان کربلا دا موجزہ ویکھو امیر ترین لوگ نواب ترین لوگ غریباں دے قدمت ہاتھ لا کے آدن آج ساڑھے موقع بچو کھانا کھا رہے چلو کوئی تو ہو سی قیمت دے مانڈلا گل فضائل دیئے تو سا بڑی سونی اور یاد رکھے جڑا بندہ کربلا گیا 40 تے گیا تائید کرے سی کربلا ویچ منگنا نہیں پوندا جو مومن سوچ دے سائیں عطا کر چھوڑے جو میں نجف تو کربلا تے سفر کیتا 85-90 کلومیٹر بن دے 3 دن ساڑے لگے اور میں ڈٹھا نا بھائی جان زیادہ جڑے ماتمی ہیں وہ ایرانی ہیں یا حسین دی صدا پہ دینا یا حسین دی ہر ٹائم صدا پہ دینا ان پاکستانی بھی ڈھیر سارے لیکن ایرانیاں دی زیادہ تعداد ہے ساڑھے پاکستان دے دوست ہیں جڑے قوم وچ پڑھ دیں میں انہوں تے سوال کیتا بھئی اے ایرانیاں دی بڑی تعداد ہے بڑے ماتم پہ کریں دیں یہ دی وجہ کیا ہے انہوں نے کہا یہ سارے مقلد ہیں آغا مجتہد آغا وحید خرسانی دے میں کہ میں تیری گال دی سمجھ نہیں آئی اس ہے کہ جی ایک بندہ پاکستان ہی چو گیا اس آغا مجتہد وحید خرسانی تے سوال کیتا بھئی ساڑھے ملک پہ بڑی زنجیر زنی بڑے لوگ ماتم ہی کریں دیں تسا مجتہد ہو کیا امام حسین دا ماتم کرنا حلال ہے یا حرام ہے پتہ لگ ویسی رسول نگر وچ ماتمی کتھے بیٹھا وحید خرسانی مجتہد ہو کے پہ فرمائیں دے ایک کو لفظ وچ اس سارا مسئلہ حل کر دیتا اس ہے کہ پریشان نہ ہو حلالیاں واسطے حلال ہے حرامیاں واسطے حرام ہے ہاتھ اٹھائے انشاءاللہ علی اکبر دے بابے دی ذری ناراض ہو اسے کیا مسئلے دی گال لی کوئی نہیں حلالیاں واسطے حلال حرامیاں واسطے حرام تو کربلا دے وچ ایک جڑا میرے اپنے نال معجزہ ہویا
तुहानूं सुणेंदा उहदे बाद एक रवायत ख़त्म मेरी मेरी एक मैं बल्कि हर मिंबर ते आख्या अगू मेरे को मोबाइल आई मोबाइल दे विच वीडियो भी मौजूद आई वो मुहर्रम में असी लाहौर दे पत्तो की पढ़ते तो एक रात सन डकैती पई वो सारा मोबाइल ते हर शय लै गए तो वो बकायदा अली भाई रिकॉर्डिंग मौजूद आई वीडियो रिकॉर्डिंग एक बंदा मेरे को मिलया हरम विच 20 सफ़र मौला दी जरी ते हरम विच मिलया चकवाल दा खैर खरीयत सलाम दुआ होया मैं कि तू किवें आया उस आखे जी मेरा पुत्र है 7 साल हो गए माजूर है टुर नहीं सकता तो मैं इस वास्ते करबला ले आया नाल तुसा हो मौला दे जाकिर मौला दे मदा हो तुसा मेरे पुत्र की सिफारिश करो मैं क्या जिस बूए ते आ गया इत्थे ते मलाइका दियां कतारां लगियां हुई तेरे पुत्र को सेहत मिल वैसी उस आखे नहीं मेरे को पता है मैं कुछ यकीन है लेकिन तुसा मौला दे जाकिर हो तुसा सिफारिश करो हाँ बहु गुनाहगार दिया बंदा लेकिन कदी आले मुहम्मद अगे जेड़े कोई इल्तजा करा तो उन्हें खाली कदी नहीं मोड़ी बंदा कोई होवे ना कोई MPA कोल वंजे MNA कोल वंजे वज़ीर कोल वंजे घरों तुसा बाहर निकलो ना किसी काम वास्ते किसी सियासी दे बूहे ते तुहाडे जहन च एक सोच हो सी पता नहीं ये साहब मेरा काम करे सन ना करे सन इन्हां दा कोई एतबार तो नहीं होंदा ना बोलो तो सही इलैक्शन तो बाद इन्हां दे मूँह ही फेरो वेंदे इंजी गल है तो मैं बड़ा मुतमिन हो के बोले सी जुबान जिदा बोलन सुल्तान ने करबला नूं चंगा लगदा है एक पासों दे पुत्र नूं मैं चाया एक पासों दे प्यो ने चाया असां दूआं चाह के जरिए इमाम हुसैन नाल मास्चा कीता रसूल नगर लियो वेंदे हो साढ़े सहारे ते गया वापस वो अपने पैरां ते खलो के आ सैयदा ज़रूर जाओ करबला जन्नत वेखो एक मोमिन नहीं ख़त्म बात एक मोमिन वो टुर गया करबला करबला जदा पहुंचा तो मौला दी वो जन्नत वेखी करबला जन्नत है ना जन्नत किस नूं आदे जिथे सुकून मिले जिथे बंदे नूं आराम मिले जिथे चैन मिले चैन कित्था मिले जिथे मेरा मौला हुसैन मिले करबला तो इलावा जन्नत हो रही कोई नहीं 2:17 में थोड़े हवाले पे करना एक शायर ने पता नहीं किस शायर ने शेर लिखा मेरे को बड़ा पसंद है उस लिखा राह में देती रही आवाज़ मुझे जन्नत राह में देती रही आवाज़ मुझे जन्नत मैंने मुड़कर भी ना देखा करबला जाते हुए हाय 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 मैंने मुड़कर भी ना देखा करबला उस भाईजान हरम विच बह के ना हरम विच बह के खत लिखिया वतन ते अपने बीवी बच्चों खत लिखदा पिया भी तुहाडी जितनी जायदाद है या मेरी जितनी है बेशक वेच छोड़ो क्योंकि मैं आ गया जन्नत विच ते हुण मैं इस जन्नत चू वापस वलना कोई नहीं तुसी आओ तो तुहाडी मर्जी ना आओ तो गिला कोई नहीं बेशक सोहनी दाद हुण तक दे चुके हो अगली 70 ते हौसले नाल सुने दाद बेशक संभाल के रखा है जदों नतीजा देसां वत बेशक दे छुड़ाए लेकिन गल नौकर दी गौर नाल सुने उस उत्थे बना लई एक दुकान कपड़े वाली कपड़ा वेचदा ही खरीद के वत कपड़ा वेचदा ही दुकान बना ली काम केड़ा करे सवेरे आवे दुकान खोले मजदूरी करे थोड़ी देर बाद 3 घंटिया बाद वह दुकान बंद चकरे वत जरिए अब्बास ते सजदा देवे वत उथू टुरदा टुरदा जरिए मौला हुसैन ते आए ये रेगूलर रूटीन उदी बन गई डेली दी मजदूरी करेंदा ही कपड़े ली दुकान एक दिहाड़े तवज्जो है जी मेरे साहब एक दिहाड़े ना अपने दुकान नू ताला चलाया नीयत की जो मैं वंजा मौला हुसैन दी जरी ते बड़ा ध्यान हट गया ताला ला के टुरिया जरा हुण तक चुप बैठा जरा हुण तवज्जो करे ताला ला के टुरिया नाल दुकान दे नाल एक कसाई दी दुकान है कसाब दी गोश्त बनाऊँ और क्या हाजी साहब आज मैं बड़ा सोहना गोश्त बनाया है अगर तुहानू ज़रूरत है तुहानू देवां उस आगे जे चंगा बनाई तो मैंने भी 2 किलो तोल दे उस गोश्त तोल के छापर पा के हाजी साहब के हाथ हाजी साहब गोश्त छापर चा के सब तो पहले आए मौला अब्बास दी जरी थे ज़ियारत नामा पढ़िया सजदा किया सलाम किया बात उतों निकलते आ गए जरिए इमाम हुसैन ते
سجدہ کیتا سلام کیتا واپس آئے اپنے نوکر نو آدھے اے گوشت لے ون گھر والوں آکھ جلدی تو جلدی کھانا تیار کر کے بھیجو نوکر ٹر گیا 2 گھنٹے گزر گئے کھانا نہ چاہیا نوکر نو آدھے ون پتہ کر 2-3 گھنٹے گزر گئے حجت نہ کھانا تیار ہو کے نہیں آیا ون پتہ تے کر خیریت ہے گھر آیا تھوڑی دیر بعد نوکر واپس ولیا ہاتھ وچ ہوا گوشت لا شاپر تو کہ کھانا کیوں نہیں پکیا نوکر آدھے گھر والے پہ آدھے نے گوشت تو پکدا ہی نہیں پیا ہائے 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 کہ یاد دن بھی ذاکر تے امتحان گننے آج میں تھوڑا امتحان پہ گندا تے ہر گل ہر بندے واسطے بھی نہیں ہوندی ہر بندہ ہر گل واسطے بھی نہیں ہوندا ہو سکے گوشت پکدا ہی نہیں پیا ہو سکے کیوں ساکھے جی پتہ نہیں کی ہو جائے گوشت جڑا پکدا ہی نہیں پیا غصہ آیا شاپر چاہ کے نال ہی دکان ایک کساب دی انہوں ونج کے آدھے یار تائیں جو میں ہر ٹائم کٹھے رہندے ہاں ساڑیاں دکاناں بھی کٹھیاں تم میرے نال بھی دھوکھا کیتا ہے تم میرے نال بھی فراڈ کیتا ہے اس کہا ہویا کی اس کہا جڑا گوشت دیتے گئے تو پکدا ہی نہیں پیا اس کہا باقی بھی میں گاہکاں نو گوشت دیتا ہے جڑا تیرا ہے پتہ نہیں کیوں نہیں پکدا پیا دووے لڑن لگ پے تواڈی چپ دی قسم ہے کولوں گزر ہویا امام حسین دی زری دے خدام دا میں تھوڑی عظمتہ تمام پہ کرنا خدام دا گزر ہویا اس کہا ہن دووے مومن پتہ نہیں کیوں پہ لڑ دیں کول آ کے آدھیں حاجی صاحب خیریت ہے لڑ دے کیوں پہ فرمایا کیوں نہ لڑنا میں دے کول گوشت لیا پتہ نہیں کیوں جا گوشت دیتا جڑا گل دے ہی نہیں پیا ہر ٹائم میرا تیندہ واسطہ ہے پتہ نہیں اس کیوں جا گوشت دیتا اس لئے ذریعے امام حسین دا خدام مسکرا کے آدھے حاجی صاحب جدہ تساں دکان چو گوشت چایا کیا سدھا تساں اپنے گھر گئے آئیو میرا اللہ سدھا تساں گھر سیر جو حال ہندے پیو سیر وزنی ہوندہ ہے نکی جی زبان حلا لیا کرو او بھائی تو سدھا گھر گیا ہے او سکے گھر تے نہ گیا ذریعے عباس تے گیا علی احمد جنت بانوے زی مجلس اگلی 70 تے فرمایا وال کن گیا اس کہا جی وقت میں مولا حسین دی ذری تے گیا گال نوی ہوئے روایت نوی ہوئے چہرے پریشان ہوئے نے لو جی نتیجہ پہ دینا ہر دل وچ دعا نکل ویسی ہوئے بسند حق وچ اس کیا میں مولا عباس دی ذری تے گیا اس وقت ذریعے حسین دا خدا مسکرا کیا دے حاجی صاحب یاد رکھا ہے باویں کوئی حلال گوشت ہوئے اگر ذریعے حسین نال مس ہو گیا اندے تے آگ حرام ہوئے دی ہائے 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 نا یہ تو اڈا معیار ہی نہیں سارے بولے سو رسول نگردہ پوری دنیا تے نام ہے تو اڈا معیار ہی نہیں اتنے وڈے مجمع چوں 10-12 بندیاں واہ کیتی دعا کیتی داد کیتی پچھلے بندے حجاں کنجوسی پہ کرنے میرا دل ساری عبادت شامل ہو ونجن او کیا جیڑا ذریعے حسین نال گوش مس ہو ونجے ہوں دیتے آگ آرام ہو ویندی ہے اور 14ویں صدی دا ملا تائیں بڑے فتوے لائے ہوئے جو یکم تو دا محرم تک رسول نگر علی ماتم ہی کریں دے رہن آج 20 سفر واد چوک کچھ بھائی کے مجلسی سن دے پین ماتم ہی پٹ دین انہا ونجنے ہی جہنم بچے اور 14ویں صدی دا ملا آزو ہے بلسندی گال سن اور جیڑا حلال گوشت ذریعے حسین نال مس ہو ونجے او دیتے آگ حرام ہو ویندی ہے تے جن دے دل وچ قبر حسین ہوئے او کیوے جہنم جا سکتا مہربانی سیدار آلیو جیڑا ذریعے حسین نال گوشت مس ہو ونجے اندے تے آگا حرام ہے تے جن دے دل وچ قبر حسین ہوئے وہ کیویں جہنم جا سکتے اپنے آپ نو ہی جو بناؤ جی میں کربلا لے چاندے میں ایک روایت پڑھ دا اور اتھو مصائب شروع پہ کرے نا ہر ذاکر یقیناً ہر ذاکر روایت پڑھی لیکن چلو تو نہیں سن کیونکہ چیلم ویسے جواب دیو چیلم 40 دن بعد ہوندہ یا سال بعد ہوندہ کیاں ہائے کیتی کیاں دی اکھاں چو آنسو جاری ہو گئے مرحبا میں پتہ ہے تسا مصائب دے عاشق لوگو حقیقت تغیریہ کرن والے لوگو چیلم 40 دن بعد یا سال بعد 40 دن بعد ہوندے میں تو اندساں بہن دی مجبوری کیڑی گئی چیلم کیوں نہیں کیتا بہن دی مجبوری آئی ادوں بھرا دا پہلا چیلم آئی ادوں بہن دی 5ویں پیشی آئی سبحان اللہ ادوں بہن دی
पंजवीं पेशी है। ये जड़े जवार पे वेंदे ना 40 ते, ये हुण फॉरवर्ड दौर है, हुण तो एडा औखा कोई नहीं, पासपोर्ट बनवाए तो लगे वजो। बड़ी औखी औखी बंदियां मोमना आज़ादारी की इन्हें पाबंदियां इतनियां लाइयां जड़ा जरिए हुसैन ते वैसे ही वो पुत्र कुर्बान करे सी। हर जाकिर रिवायत पढ़ी है, 2 मोमिन टुर पे, 2 मोमिन करबला वाले पासे टुर पे मशी करेंदे, अचानक रात आ गई जंगल विच, परेशान हो गए। यकदम उन्होंने लाइटां नज़र आईयां, रोशनी नज़र आई, वो उस रोशनी की सिमत वाले पासे टुर पे। ज़रा इमाम हुसैन दे ज़वार दा मकाम वेखी, ज़वार दा मकाम क्या है। वो आए तो अगे 2 दरवाजे, 2 घर हैं, दूआं दे दरवाजे है। उन्होंने दूआं दरवाज़ों ते दस्तक दी, कोई एक तो चलो बाहर सी अध रात वेले, यकदम 2 इराकी बाहर आए। उन्हें आखे कौन? उन्हें आखे असी इमाम दे ज़वार हैं, रात आ गई जंगल। हुण 2 प्यादे ने, एक प्यादा मेरे घर आ, दूजा प्यादा ना इंदे घर नहीं मेरे घर आ, 2 लड़न लग पे। अचानक एक इराकी दूसरे इराकी के कान में गल की, उस हाथ छोड़ दिता। उस आखे बेशक मेरे घर ना इंदे घर लगा वन। उन्हें खाना रखिया, खाना खाओ। ये ज़वार आदि असी खाना ना खेंदे, पहले दस तो सही तू दे कान में गल केड़ी की है। पहले तो छुड़ेंदा ही नहीं, जदों तू कान में गल की साढ़े हाथ छोड़ देते हैं। उस आखे गल ना पूछो, फरमाया इहो पुछनी है, तू दे कान में केड़ी गल की है। सौखी नहीं बची। जितने अज़ादार बैठे हो, इमाम हुसैन दी ज़वारी दा बड़ा मकाम है। उस वेले वो इराकी मुँह ते मातम करके आदा क्या दसां, कुछ दिन पहले इस मेरा जवान पुत्र कतल किया है, इस जवान पुत्र कतल किया। मैं उनके कान में सिर्फ इतना आख्या, मैं तेन अपने पुत्र का कतल माफ़ करेंदा, हुसैन का ज़वार मेरा मेहमान भला भला जना है की भला जना अली दी धी तुम किसी ना मोहताज न करें। क्योंकि चिल में सारे चिल मनावन आए बैठे हो, फ़कत एक जुमला मुसीबत इतना रोसें जितना बिनते अली चाहती है। 5 सफ़र आध रात का टाइम, एक सिपाही याद है सज्जाद तेरी कैद रहा है, लगा वंज अपने वतन ते। वतन का नाम है रसूल नगर अल्यो सैयद साजिदीन दी रात वधी। फरमाया केड़ा वतन, कहंदा वतन सैयद आदे मेरा इो वतन है जिथा मेरी भैन दफन। फजाइल हर बंदे अपनी मर्जी नाल सुने, तो आसे पासे डिठा हो सी, मैं तो मना नहीं किया मजबूर। हुण मसाए पे पढ़दा, जरा सारे ध्यान हटा के मेरे अल पासे रखा है, थोड़ी बेवस इबादत हो वैसी। अच्छा कोई जाकिर मसाइब पढ़े ना, मसाइब पढ़े, कोई जाकिर गल करे मसाइब दी, बंदियां नूं नहीं भी रोवण आंदा। वैन करे जाकिर, कोई वैन करे, मातमी नहीं रो सकते। बंद एक ऐसी इबादत है, बंद जदा जाकिर बंद पढ़े ना, जेड़े नहीं भी रो सकते ना वो भी रो पाते। ये बंद एक ऐसी इबादत है। मैं एक बजुर्गों का लिखा हुआ बंद पे पढ़दा, थोड़ी बेवस इबादत हो वैसी। जदा उस आख्या ना सज्जाद तेरी कैद छुट गई, हुण राजी हैं, हुण खुश हैं। सज्जाद दी रात वधी, जालम वाले पासे वेख के आदे मेरी कैद छुटे या कैद रवा। सैयद आदे मेरी जिंदगी कैद मुका गई। यार इन तो कहीं दा रियाया भी नहीं आता, जिमें कायनात दा वारस पे आदा है, कायनात ते उजड़े वस सन। सैयद आदे मेरे वसन दी उम्र 20 सफ़र है, बंदे अमीर बन के सुनते पेन, 70 पहाड़ मसाहिब दा। सैयद रो रो के आदा है मेरे जिगर को खा बाजार गया। भला वजना हाय की गए, मेरे जिगर को खा बाजार गया, दरबार च आउन दी मां गई। मैं नहीं पता मजलिस किथे किथे सैयद बैठे, जदा चौथी लैन पढ़सा सईदा दी बेवस हाय निकल वैसी। बाकिर दा बाबा रो रो के आता है मेरी छोटी बहन सकीना को जिंदान दी गर्मी खा। भला नहीं होंगे इस थोड़े मसाए यार, अगले साल हुआ रोसी जड़ा जींदा हो सी। सैयद रो के आता है मेरे जिगर को खा बाजार गया, दरबार च आउन दी मां गई। मेरी छोटी बहन मासूमा को जिंदान दी घर में खा गई। तेरा तो मेरा चौथा इमाम उत्थे आया जिथा उम्मल मसाए मां बैठी है। अम्मा अम्मा कैद साड़ी छुट गई। अम्मा राह दो वेंदन, एक सीधा मदीना एक करबला तो हो के मदीना। अम्मा दस तो सी केड़े राह वंजूं। अजा बीबी जवाब नहीं दिता, कंड पिछू किसे होर बीबी गल की। धी अली दी अज मैं कुछ मंगा मैं खुद से
پچھا منہ کر کے آدھی ہاں نا رباب منگنا رو کے آدھی ہے اپنے پتر نو آک اس رستے تو لے ونجے جتھا میری دھی دی قبر آوے بی بی آدھی پتر کربلا چھوڑیاں یا دھی شام سمجھ سبحان اللہ اس کا نام مجلس ہے اور آخری بندے تک ہر بندہ غور نال سندا ہی پیا ہے اور روندا ہی پیا اس کا نام مجلس ہے او میں قربان ونجا بی بی آدھی سجاد ونجنا میں کربلا بھراواں دا چیلم کرن بھی لیکن میری حسرت کچھ دن میں اور شام رہا ہوں اماں شام رہ کے کیا کرے سو جتنے ہلکے ماتمی یا حسین دی صدا دین دیو ذرا سر چوے اماں شام رہ کے کیا کرے سو فرمایا کیا دساں جداں دا تیڑا بابا گھوڑے تو لتھائے راج کے رونی نہیں میری حسرت کچھ دن شام رہا بھرا دی مکان جھلنا اماں شام دے تو ان مکان دے والا کون ہے فرمایا جدہ پہلی دفعہ آئی ان عورتوں میرا تعارف کوئی نہ ہا جو سلوک سمجھے نہ عورتیں میرے نال کیتا ہے لیکن جدہ نہ پتہ لگے نا جو مدینے والے محمد دیاں دھیاں ہیں میرے تو شرمندہ ہیں میرے تو معافی منگنا چاہتی ہیں اچھا ماں بھرا دی مکان جھلے سو کتھاں فرمایا شام دی گلی چھک مکان ہے اتھا ونج کے بھرا دی مکان جھلے ساں ونج باکر اعلان کر کیڑا اعلان فرمایا ساڑی قید چھوٹ گئی میری ماں سارے دکھ پڑھنا چاہتی جس کسے مکان دیمنی ہوئے ونجے اتنے درد لے جے نال شام میں توڑے پنجویں امام اعلان کیتا کئی ہزار عورت اپنے اپنے گھراں چ باہر آ گئی کوئی توڑے امام دے کول آ کے آدھی دست صحیح آدھ رات ویلے مدینے تو کیویں ٹرے ہو کوئی آدھی دست صحیح اکبر نو برچھی کیویں لگی ہاں کوئی آدھی دست صحیح غازی دے بازو قدم کیویں ہوئے امام فرمائے دے نتھا نہیں میرے نال آؤ میری دادی تو ان سارے دکھ سنے سی اگے کے امام ٹور پے پچھے پچھے شام دیاں عورتاں ٹور پئیاں میں کوئی پہلی دفعہ نہیں آیا اس علاقے میں تھوڑا مزاج جاندا میں پہلے آکھیا حقیقت تگیریہ کرن والے لوگ میرے سامنے بیٹھے ہو شریف ماتمی عزادار بیٹھے ہو میں کئی مجالس پڑھ بیٹھا تھوڑا مزاج جاندا میں تھوڑے مزاج دے حوالے نال ایک لفظ آداں ذرا وصول کرائے ہوں دے لفظ ہی ان مسئے بچ رومن واسطے اچانک عورتاں دے قدم رک گئے اس مکان دے دروازے کو تھوڑے پنجویں امام مڑ کے ڈٹھا شام دیاں عورتاں پچھاں کھڑی ہیں مولا فرمائے نے رک کیوں گیو ایک شامی عورت اگاں ود کیا دیے مسافر کہہ دی ٹر دی ہاں لیکن سن دست صحیح او دروازے تے ضعیف کون بیٹھا ہے تو سن چپ کر کے سنے محمد باقر تڑپ کے آدھیں او ضعیف نہیں میں غریب دا بابا سجا دے مرحبا مرحبا میری سینی نہ دا پرسا قبول فرمایا ایک بازار کھا گئے پھوپیاں دے دربار کھا گئے امام فرمائے دے نتھے رک ونجو پہلے میں اپنی ماں تو اجازت رہا ہوں سید الساجدین اتھے آئے جتھاں ام المسائب بی بی بیٹھی اماں توڑے باکر اتنا سونا اعلان کیتا اماں تو ان کئی عورتاں مکان دے ونائیاں بیٹھیاں کئی ہزار عورتاں اماں جے اجازت دے میں تو میں ساریاں عورتاں نو اندر لے آؤں فرمایا نہیں سجا ساریاں نہیں ایک ایک عورت اندر آوے اچھا میں فضائل تو پڑھنا نا میری کوشش ہوندی ہے ہر مجلس سے کوئی پیغام دے کے جاواں تو مسائب وچ بھی کوشش ہوندی ہے اپنے ماتمیاں سے ایک پیغام دے کے جاواں کئی بندے گھروں مجلس سے چاہندے ہیں بھئی رسول نگر اچھے دم دی مجلس سے آؤ ویندے ہیں لیکن مجلس سے چاہ کے مجلس سے نہیں باندھے اے گلیاں چ محلے پھر دے رہندے ہیں بیٹھ کنج گپاں لیندے رہندے ہیں مجلس نصیب نہیں ہوندی اے زہیب سنداوے نال پیادا ہے جتنے تسی بیٹھے ہو آج تو بعد کوئی ایک بند پڑھن والا بھی ذاکر ہویا نا تسی مجلس قضا نہ کرے سو تہاڈا مقام پیا دسیندا حیران ہو کیا دن اماں ایک ایک عورت اندر کیوں آوے فرمایا سجاد بھاویں میں سفراں دی تھکی ہوئیاں بھاویں میں زندان دی گرمی تو تنگ آ گئیاں سجاد اے ہن میریاں حسین دیاں زدارن اے بے کو بھرا پرسا دیون پیاں دیاں میں زینب دی مرضی ہے ایک ایک عورت اٹھ کے آپ استقبال کرا مرحبا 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 تانجے قیامت تک زمانے نو پتہ لگ وجے میرے بھرا دے رون والے دا کتنا مقام سبحان بس سر چو اتھی وین زیادہ پڑ گیا ایک وین کرے سا اے انج ہاتھ بدے شام دی عورتاں ہاتھ بدے سین سن معاف کریں سن اس کتے آکھی جو باغی ہیں اسی تیرے تو بہت شرمندہ ہیں سن معاف کر بی بی آدھی میں تو نہ معاف کیتا میں کریم دی دھیاں شام دی عورتاں ہاتھ بند کیا دین جے معاف کیتے ہی وقت تیری منت پہ کرے دیاں سن بھرا دی مجلس تو سڑا
علی احمد متاں کوئی آکھے جو میں بہوں وڈا ذاکرہ، سب تو پہلی ذاکرہ بہن ہے۔ یہ تو تواڈی میری نظر وچ بھئی نامور ذاکر اینو پڑھاؤ اینو نہ پڑھاؤ، پتہ نہیں بی بی دی نظر وچ منظور ہے بھی یا کوئی نہیں۔ یہ تو ساڈی تواڈی نظر وچ ہوندا ہے، اسی فیصلے کریندے ہیں بھئی اے وڈا ذاکر ہے نکا ذاکر، اللہ جانے بی بی نو کیڑا منظور، لیکن جڑی سب تو پہلی ذاکرہ وہ بہن ہے۔ جے شام بچ مجلس پڑھی بی بی یادی ہے، جے مجلس تا آکھیا نے وقت سنو 28 رجب ہر کوئی ستا پیا، میں دیاں بہناں نو نال لے کے چپ کر کے ٹر پئی۔ بی بی آدھی ہے 2 محرم میں کربلا آئی، 6ویں نو میرے خیمے پٹی گئے، 7ویں نو میرا پانی بند ہو گیا، 7 تسی 8 تسی 9 تسی، بی بی آدھی 10ویں دی رات جداں آئی ہے نہ کوئی ماں ستی ہے۔ تھک کے میں بہن کراں، اے بی بی مجلس بھی پڑھ دی شام دے شہر وچ، بی بی آدھی ہے نہ کوئی بہن ستی۔ 10ویں دی صبح آئی، میرے اکبر اذان شروع کی تھی، اکبر دی ماں ہر خیمے چوان کے آدھی ہے قرآن بند کرو، میرا اکبر چھیکڑی اذان ودا دے۔ بی بی آدھی اکبر اذان مکائی، نمازی آگے مسلیاں تے، ادو نمازیاں نماز شروع کی تھی، ادو عمر سعد پہلا تیر ماریا، تیر دا لگنا نمازیاں دے بدن زخمی، مسلح خون نہ رنگین ہو گئے۔ شام دیاں عورتاں ان دے بعد میرے حسین اکبر نو ٹوریا، جڑے کڑی الجوان بیٹھے ہو، بی بی آدھی شام دیاں عورتاں ہی کرمان نے انہا ظالمہ میرے اکبر نو دھوکھے نال ماریا۔ اے آدن سین کینے ماریا؟ فرمایا جدہ میرا اکبر میدان اتنی سونی جنگ ودا لڑدا، 3 ظالم سامنے آ کے آدن اکبر تو جنگ ودا لڑدیں، او ویکھ ماں دے خیمہ نو آگ لگ گیا۔ شام دیاں عورتاں اکبر مڑ کے ڈٹھا انہا دھوکھے نال میرے اکبر نو زین تو لایا۔ بی بی آدھی شام دیاں عورتاں اکبر نو روندے کھڑے ہیں، حسین قاسم کو ٹوریا، قاسم دے ٹکڑے نو روندیاں بیٹھیاں، حسین اونو محمد نو ٹوریا، بات حسین عباس کو ٹوریا، اگوں رسول نگرہ لیو۔ بی بی ایک جا لفظ آکھیا، تھوڑا بھائی آواز کھولی، ایو جا لفظ وین پہ کرے دا، اگوں ایک بنت علی ایو جا لفظ آکھیا۔ شام دیاں عورتاں دیواراں نال ٹکرا ماریاں، رو کے آدھیے کیا دسا میں ویدی پئیاں، میرا بیرا بھج دے گھوڑے تو لے پیا۔ 70 قدم تے قرآن چاہ کے آدھی رہیاں، نہ مارو ادھے چھڑاوڑ والا کوئی۔ کوشش کری چیلم دی مجلس سے اگلے سال ہوا روسی جڑا جیندہ ہو سی۔ بی بی آدھی ہے شام دی عورتاں جدہ میڈا بھیرا گھوڑے تو لتھا ہوں دے بعد ایک شام آئی جے کو شام غریبات، ساری رات میں پارا دین دی رہیاں، چھوٹے چھوٹے بال ایک بینو آدھیاں، راج راج سمو غازی آگی ہے، مرحبا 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 مرحبا۔ بی بی آدھی ہے شام دیاں عورتاں 11 محرم دا ڈی چڑھیا، ہتھنج کڑیاں پا کے میں کوفے آلے پاس ٹور پئی، جدہ کوفے چاہیاں پہلا خطبہ میں پڑھیا، دوجا سجاد پڑھیا، تریجا میری بے اولاد بہن پڑھیا۔ بی بی آدھی شام دیاں عورتاں کوفے تو نکلیاں، سفر کریں دی سدھا توڑے شہر شام آئیاں، ہون میڈیاں قیدہ چھٹ گئیاں، میں اپنے وطن تے ولی ویندیاں، آخری دفعیوں کو جا دیاں، جدہ پہلے آئیاں راشا توڑیاں جولیاں مسرو، ہو سکتا ہے راشتی وجہ نال کہیں دی کوئی حسرت رہ گئی ہوئے۔ بی بی آدھی ہے ہون جھولیاں بھرو پتھر مارو نہ میڈا غازی ہے، مرحبا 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 نہیں ہوں دے اس توڑے مسائب، نہ میڈا اکبر ہی کا سجا دے او بیمارے۔ ہون میڈیاں قیدہ چھٹ گئیاں، کوشش کریں دا 2 وینٹ تو ان سنا لیں، میں سپیکر ساتھ نہیں پہ دے دا، ٹھیک کر جتنے آزادار رہوں دے بیٹھے ہو۔ بی بی آدھی ہے شام دیاں عورتاں میں وطن تے ولی ویندیاں، آخری دفعیوں کو جا دیاں، کہیں دی کوئی حسرت رہ گئی ہوئے پوری کرو میڈے مان مک گئے۔ رسول نگرہ لیو جدہ بی بی فکر آکھیں، سنگل آواز سنگل جتھے گئے، بی بی جدہ فکر آکھیں شام دیا عورتاں دے سارے شرم نالو جھوک گئے، کیڑا بندہ جڑا چیلم والے دن بھی امیر بن کے سندا پیا، کئی عورتاں دیواراں نال ٹکرا ماریاں، بی بی آدھی میں جان دیاں ظالم توڑے نال دھوکھا کیتا ہے، میں تو ان معاف کیتا۔ شام دی عورتاں ہاتھ بن کے آدھی سین جے سن معاف کیتا ہے، اسا تیڑی منت پائی کریں دیاں، ساڑے ذمہ کوئی شام دا کام لائیو آج، جدہ شام دے کام دا نام آیا میری سین مٹی تا جھان پئیے، آدھی میڈا ہکو کم میں غریب والے قبرستان، میری سکینہ دی قبر،
او جدا گرمی ہووے میری دھی دی قبر تے لگیا ونجائے آکھ سکینہ سجن ٹور مرحبا مرحبا ماتمیاں نو ماتم سونا لگ دے جدا شام ہوئے میری دھی دی قبر تے لگیاں ونجے آکھ جاگ سجن ٹورے ویندے دی جتنے دن بابا جی جتنے دن شام رہی بھیرا دی ذاکری کریں دی رہی شام دی عورتاں تو مکان جھلیں دی رہی شام تو نکلی صدا غریباں دے قبرستان جتنے مجلس سے بہنا دے بھرا بیٹھے ہو میرا توڑے تے سوال ہے اے جملہ میں توڑے کان پڑھدا پیاں اگر کوئی بھرا بہن دے گھر ویندے بہنا واسطے تحفے لے ویندے بہنہ دے گھر ویندے ہو تحفے لے ویندے ہو کیوں لے کے ویندے ہو بہن راضی ہو ویسی میرے حق کے دعا کرے سی اور جوانوں جداں سال بعد سجاد بہن دی قبر تے آیا سوال کرو تحفے کیڑے آندے نے دو دران دیاں جوڑیاں چاہ کے بہن دی قبر تے رکھیاں سکینہ دی قبر ہلن لگ پئیے قبر جو ہولے ہولے آواز پیا دیے کیوں دور رکھ دے میری قبر اتے میں پاوڑ نہیں تو چائی وانج جے لبدائی چولا علی اصغر دا میری قبر دے وچا دفنائی وانج تریجی سطر بے شک چپ کر کے سنائے چوتھی سطر تے ماتم کر لوائے رو رو کیا دیئے میں کچھ نہ منگ دی شالہ باکر جیوی یا منت ہم شیر تلائی وانج منت کیڑیے رو رو کیا دیئے متا شماری آوے میری قبر اتے تو آپ نشان مٹائی وانا جدہ بھینا کہ میری قبر دا نشان مٹا رسول نہ کرا لو امام بھین دی قبر دا نشان مٹایا پاکرہ دے بابا قبر دا نشان کیوں مٹین دائے سجادی رات ودیے پاکرہ لے پاسے وے کیا دنی وجہ تو مٹین دا متا نیزے گھن کے او یا ونجل شام دے کولا بدخارے او کم سنہائی الہی مجلس سے قبول فرما اللہ